السلام علیکم دوستو، امید ہے سارے دوست ٹھیک ہوسو۔ دوستو، تساں ویکھ رہے یوٹیوب چینل اشفاق احمد ولاگ۔ دوستو، چینل سبسکرائب کرنا، لائک، کمنٹ، شکریہ دوستو۔ ہاں جی دوستو، بور چلایا ہویا، آکھیا تہانوں تے فیر بور دا پھیرا ماری ونجیے۔ تے نالے آکھیا بکریاں واسطے کوئی لانگی لئی ونجیے۔ تہانوں پتہ ہے بکریاں شکریاں رکھیاں ہون تے وت لانگی شانگی تہانوں پاؤنی ہوندی۔ ساڈا ٹائم آیا ہی ہوندا، 3، 3:30 the time ہوندا کہ کوئی پٹھا پانی نال گھتنا ہوندا یا صبح۔ تے ہن اک واری بوراں دا پھیرا مار کے وت لانگی لے وینے آں۔ ٹھیک ہے، وت جا کے ہن گھتدے آں۔ ٹھیک ہے، آ بور اتے میں اپڑ گیا۔ آ ویہدے پئے، آ بور چلے ہوئے، آ پانی جا رہیا۔ ٹھیک ہے، ایہہ ہن منجی نوں پانی لگا ہویا۔ سمجھو کہ ہن اسی اپڑے کھڑے جی، لانگی نہیں لینی اس جگہ تے۔ لانگی لے کے وت وینداں گھر، بکریاں لانگی شانگی گھتداں۔ آ ہن پچھے تہانوں تھوڑے کو نظر آندے پئے سفیدے ہن۔ ایہہ 5 سال پہل سفیدے لایا ہن تے ہن ایڈے ایڈے ہوئے نا۔ آ ویکھ رہے ہو، آ کماد ہے تے آ تہاڈے سامنے آیا روڈ کراس گاہ، جس دے وچ ہن میں لگیا وینا۔ آ جامنو دے بوٹے ہن۔ ہن تہانوں پتہ بئی جامنو دا موسم آئی تے انہاں تے کوئی نہیں لگی نا، تے اگلے سال لگنے، چھوٹے ہن۔ ٹھیک ہے۔ ہن اگوں تہانوں وکھاؤن امرود۔ امرود دے دو نسلاں دے بوٹے ہن، اک رتیاں دا تے اک چٹیاں دا۔ ٹھیک ہے، شاید تساں کہیں رتے کھادے وی ہون۔ ہن میں اپڑیا کھلاں جی امروداں نیڑے بالکل، دوروں دا نکھری وکھا وی چھڈاں۔ آ ویکھ رہے، آ اولا چھوٹا بوٹا ہے تے ترے بوٹے ہن، اک بالکل چھوٹا، اس تے کوئی نہیں لگدا پھل، تے دوجے جیہڑے دو وڈے ہن۔ آ نکا بوٹا ہے۔ اصل یار پتہ نہیں بیماری کہ انہاں وچ کیڑے بڑے بن ویندے۔ کوئی دوست نوں پتہ ہے تاں کوئی سپرے شپرے دسو، جے کسے دوست نوں پتہ ہے تاں۔ جس ٹائم پکدے ہن اس ٹائم انہاں وچ کیڑا بڑا بن ویندا ہے، کھان والے کوئی نہیں ہوندے۔ آ ویہدے پئے پھل تاں ماشاءاللہ بتھیرا لگا ہویا ہے، ٹھیک ہے، لیکن خراب ہو ویندے، کانے ہو ویندے۔ ہاں، ایہہ ہے چٹیاں دا، وچوں چٹے ہوندے نے۔ جیہڑا ہن دوجا بوٹے کول لے وینا، او رتیاں دا ہے، اوہدے تے رتے لگدے نے امرود۔ آ جی دوسرا بوٹا رتیاں دا۔ ایہہ نہ سمجھائے اتوں رتے ہوندے نے، وچوں رتے ہوندے نے، اتوں چٹے ہی ہوندے نے، ساوے بلکہ۔ اتوں ساوے ہوندے نے، وچوں رتے ہوندے نے۔ ایہہ وچوں رتے ہن تے مطلب کہ میں تہانوں کوئی چیک وی کرینا۔ آ ویکھ رہے ہو، ہن کی چیک میں تہانوں کراواں، کچے ہن، صحیح پکے کوئی نہیں۔ ٹھیک ہے، ہن جانا میں لانگی والی سائیڈ۔ لانگی لینے آں تے وت وینے آں۔ ٹھیک ہے، ہاں جی۔ اچھا، اپڑ گیا تے کہ یار مینوں اک ہور بوٹا امرود نظر آ گیا۔ ایدھر میں اگے ویکھی کوئی نہ ہے۔ تے آ ویکھ رہے کتنا پیارا یار۔ تن بوٹے ہن، چوتھا ہے۔ لیکن امرود تے پورے پاکستان کول نہیں مکدے، اگر انہاں سپرے شپرے کیتا جاوے، انہاں دی حفاظت کیتی جاوے نا، تے بڑا پھل لگدا ماشاءاللہ۔ ٹھیک ہے، آ ویہدے پئے وی گاہ ڈٹھا پیا۔ ایہہ روڈ کراس۔ اگر جنہاں بھراواں کول اس موسم چ پٹھا مک ویندا ہے، او روڈ کراس گڈو، بڑا چنگا بی ہے۔ ٹھیک ہے، ایہہ جناب 4000 توں کلو اک بی لبھدا، 1 کلو 4000۔ اتھوں میں لانگی لانی ہے، اتھوں میں لانگی لانی ہے، اس جائی تے میں اپڑ گیا۔ ویہدے پئے اتے ہن چڑھن بڑا اوکھا ہے۔ میں اتے ہن اس تے کیویں چڑھاں؟ نہ تے میرے کول کوئی کہاڑی ہے، نہ کوئی داتری ہے جس نال میں لاہ لاں۔ آ ویہدے پئے، ایہہ ہے پاپولر۔ اس دے اتے تے بڑی لانگی بکریاں کھانیاں، یا اس دی خوش ہو کھانیاں تے یا جیہڑا ہوندا نا توت، اوہدیاں خوش ہو کھانیاں۔ آ ویہدے پئے۔ چلو اللہ نوں یاد کر کے اتے چڑھی وینا۔ ٹھیک ہے۔ اس تے اتنی تھوڑی ہے، اس تے چنگے چار پتر ہن۔ اک تے نیویں ہے، بندہ ہتھ نال وی لاہ لیندا۔ ہاں جی دوستو، بکریاں رکھن ایڈیاں سوکھیاں نہیں۔ ٹھیک ہے، جنہاں بندے کم نہیں نہ کر کے ویکھیا ہویا، اوہ بکریاں رکھن بڑیاں سوکھیاں نے، ایڈا کم ہی کوئی نہیں۔ ایہہ بڑا کم اوکھا ہے۔ تے ماشاءاللہ مینوں شوق وی بڑا ہے، ٹھیک ہے۔ کسے شے دا مینوں اتنا شوق نہیں جتنا مینوں بکریاں دا ہے۔ اتنیاں امپورٹنٹ بریڈ نہیں ہے، لیکن میرے واسطے بڑیاں اہم ہے، ٹھیک ہے۔ ابے تے میں بڑی اچائی تے ہے، ٹھیک ہے۔ اتھوں بڑا ڈھان دا خطرہ ہے، لیکن میں آکھیا نال نال تہانوں وکھائی جاواں، ہیں۔ ٹھیک ہے، آ اتھے اسی ہن میں لانگی بننی ہے۔ تے بس میں اب تساں آپ اندازہ لا لو کہ کتنی کو اچائی ہے، ٹھیک ہے۔ آ ویہدے پئے، آ نال ہن بجلی والیاں تاراں لگ رہی۔ او ویکھ، ہن میں کتھے آ؟ ٹھیک ہے۔